عملہ باج نہ بخششاں اون میاں عملہ باج نہ رب رحمان ملدا عملہ باج نہ مرتبے اون اچے عملہ باج نہ جنت مکان ملدا عملہ باج نہ مرتبے اون اچے عملہ باج نہ مومنہ شان ملدا معزز آمین حضرات، سننے والی میری باس بلا احترام ماؤں اور بہنوں، دیگر مذاہبات سے آنے والے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، دستگیر، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ اس دا اج بھی کوئی شریک نہیں، کل بھی کوئی شریک نہیں، جدو کچھ نہیں رہے گا بے نیاز ادوں بھی باقی رہے گا۔ درود و سلام تاجدار مدینہ، اسرو قلب سینہ، ساقی کوثر، شافی محشر، عادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسنی والحسین، مولانا مولا ثقلین، ابی القاسم محمد ابن عبداللہ، سب کہہ دیں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہن گنت الا تعداد رید ذرات لو زیادہ، پانی دے قطرات لو زیادہ، درختان دے پتیاں لو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز آمین حضرات، اہلیان پکھوں کی گاؤں دے غیور مسلمان بھائیوں، آج تو کتنے سال پہلے میں پکھوں کی دے اندر آیا سا، آج وہ بچے جوان ہو گئے، شادیاں ہو گئیں انہاں دیاں، 27 سال ہو گئے نے مینوں دین دی نوکری کر دیا، اور 27 سالاں دے سفر چ اللہ نے بڑیاں بڑیاں جگہ تے مینوں دین دی تبلیغ کرن دا موقع دیتا، پولیس چ، جج صاحبان کول، وزیر اعظماں کولوں، صدراں کول، اسمبلیاں، پورے ملک دے اندر وڈے وڈے افسراں کول میں جانا ہے۔ خوشی مینوں انہاں کول جا کے بھی بڑی ہوندی ہے کہ میں انہاں لوکاں نوں واز کر رہا ہے، پر اج مینوں بہت زیادہ خوشی ہوئی ہے کہ جڑے بچے میرے ہتھاں چ چھوٹے چھوٹے جوان ہوئے نے، اج او پھر مسجد دے وچ آن کے اللہ دا دین سندے پے نے۔ اج سارے جننے بچے ہن جلسہ کراؤندے نا، یہ نکے نکے جدوں میں تھے ادو مسجد بھی کچی جی سی او پنڈ چ، ہن ادو میں موضوع بھی بیان کیتا ہی حسن مصطفیٰ، جمال مصطفیٰ بیان کیتا، مینوں یاد ہے۔ میں دعا کرنا ہے وہ جننے ساڈے ساتھی تر گئے نے، اللہ انہاں دیاں قبراں جنت دا باغ بنائے، جڑے زندہ نے انہاں دی نسل دار نسل نو دین دا خادم بنائے۔ بڑا مینوں آج سکون ملیا کہ تسی لوگ غریب ہو کے بھی اللہ اور اس دے رسول دے ذکر نو بلند رکھیا ہے۔ او قصوروں کمال چشتی چوک تو شروع ہوئی ہے، دیپال پور روڈ تک، دیپال پور چوک تک ارب پتی کروڑ پتی لوگ رہندے نے، مگر میں نہیں ویکھیا کہ امیر بندے کوئی سال چک بھی جلسہ کراؤن، انہاں نوں اپنے کام بزنس تو ٹائم نہیں ملتا، مگر تسی انہاں تو 5 کروڑ درجے 10 کروڑ درجے اچھے مسلمان ہو کہ غریبی چ رہ کے خود بھی اللہ رسول دے شکر گزار ہو تے لوکاں نوں بھی دعوت دیندے کہ اللہ رسول دے شکر گزار بن جاؤ۔ اور تہاڈی مینوں امید ہے جدوں قیامت نوں آواز وجنی ہے کہ کی لے کے آئے ہو،
अमीर सारे हिसाब देंदे रहणगे ते तुसी यही कह के जान छड़ा लैनी मौला जो देना सा असी थोड़ा जिहा खा लेने सा ते थोड़ा जिहा वधा के तेरे दीन ते खर्च कर देने सा। इत्थे कई बंदे इंज दे भी होने ने जिन्ना 500 रुपया विच हिस्सा पाया होना कि लो यार जलसा कराओ, कईयां 100 200। मैं ना एक जगह जलसे ते गया तो उन मैले जे नोट पंजा ले उदो रुपये 2 रुपये चलते होंदे सी। इन्ने को पैसे लैके ना अम्मा मसीते ही तोर आई, उन्हें मैंने लिया के पैसे फड़ाए। मैं अम्मा ये इन्ने को नोट ने, कहती पुत्र नोटां वल ना वेखी, मैं सुखना सुखी सी कि मदनी साडे पिंड आया तो मैं आ पैसे उन्होंने देने ने। मैं वाह अम्मा, अज वो अम्मा किते बैठी है, मैं इत्थे जिक्र कर रहा। मैं क्या अम्मा गल की है? कहती नीयत ये सी मौलवी लाहौरों आया है, मैनू रोज़ टीवी ते सुननी है, मोबाइल च सुननी, अज साडे पिंड आया है ते नीयत मेरी ये सी भी जिन्ना जलसा कराया है उन्हां ते लाए ने लखां हज़ारां जलसे ते कहंदी मैं दिल च नीयत रखी भी आ थोड़े जे मौलवी नू फड़ा के ना ते यूसुफ दी अट्टी वाकू जलसे च ना लिखा होना। मैं देखो सोच कित्थे गई। आंदी क़यामत नू कवांगे कि दीन दी तरजीज वास्ते जिहड़ा उन्हां जलसा रखिया सी ना ਉਹਦੇ ਵਿੱਚ मैं भी तेरे बंदियां दी हौसला अफजाई करन लई गई सा। अच्छा माइयां इंज दियां भी बड़ियां गुजरियां। हज़रत इमाम अहमद इब्ने हंबल 10 लाख हदीस रसूल दे हाफिज़, वो दुनिया तो गए ना ते एक माई लोटा पानी दा भर के खड़ी ते लोकी लंघन ते पुछन, ओ माई पूछे वे पुत किधर चले जे, वे पुत्र किधर चले जे, ओ पुत्रे मोबाइल उतार इनू जेब च पा, वो चन गवा लेगा मुड़ के कईयां दा नां लगना ला ला इनू जल्दी कर, फिर सारी मसीह तक लोग आखणगे घरे किन्ने मोबाइल ला लिया। चल नबी पाक ने मना किया भी ऊँट का गोडा बनो फिर अल्लाह की सपुरद करो, ये हंडोल ही ला के बाहर हो जाए तो कोई मोबाइल लैके राह पै जाए तो ना जलसे जो मोबाइल चोरी हो गया। मेरा ध्यान पिया अचानक। हुण जिन्ना तुसी बैठे जे ना यार मोबाइल छोड़ो है, स्टैचू बन के तू बैठा है, मैनू हैरान है। वेख पुत्र तकरीरां सुनो तुसी आए उन्होंने बैठे स्टोव फड़ के। अच्छा वो बीबी कहन लगी वे पुत्र किधर चला है, ते असगर साहब वकास साहब तुहाडा की नाम सी, अब्दुल्ला साहब ते किथे और जवान, हाँ वो तस्वीर तू मोटा लगदा इत्थे तू पतला जिहा। ये रिजवान साडे बहुत ही बड़े वली अल्लाह शेखुल हदीस व तफसीर इज़्ज़त माब शफीक मदनी साहब दामद बरकातुम अलिया मताजिल्ला उलाली हाफिज़हुल्लाह, उन्हां दे मदरसे च पढ़ रहा है। और मैं पाकिस्तान च किसी नूं वली अल्लाह मानना तो उन्होंने मानना है। और बहुत बहुत उच्ची हस्ती को दीन का फैज़ लै रहा है। अल्लाह जिथे भी ने उन्होंने अल्लाह सेहत वाली ईमान वाली लंबी जिंदगी दे। लोकी लाहौर च रहिंदे ने ना, उन्होंने मैं गल सुना देवां जिन्हों मैं वली अल्लाह कहा, वो अपनी जायदाद बनाते हैं। और मैनू उम्मीद है 18 चक रनाले तो चले तो लाहौर पहुँचे, वो जो दुनिया तो जान गए ना तो पुत्रां नूं कहणगे आ मस्जिद दरस मैं तुहानूं जगीर छड्ड के चला है। उन्हां दी जगीर आ अल्लाह वालियां दी जगीर है। आडे वाली मस्जिद वालों नूं पता होंदा ना भी मौलवी शरीफ ने 2-4 साल मर जाना, उन्हें मसीतों नहीं सी कढ़ना, पर अल्लाह ने कहा तुसी यार कनाल दी मसीत चो मौलवी शरीफ नूं कढ़िया है ना, मैं उन्होंने 1.5 किले का मरकज़ दे दिता है। जाओ जाके वेखो किड्डा वड्डा मरकज़, ये अल्लाह काम लेंदा। वो माई जिन्हों पूछे वे पुत किधर चलना है, उन्हें कहा मां तू की कहना, कहती नहीं मैनू दस, जे तो उन्हें कहना मैं किसी काम चलना है तो उन्हें जाओ। ते गुजरन वाला गुजरदा पिया जेड़े वाले मां कहंदी है वे पुत्रा किधरों आया ते किधर नो चला है, ते कहंदी अम्मा
میں وقت امام احمد ابن حنبل دا جنازہ پڑھن چلا ہے تے مائی نے لوٹا پانی دا گاں کر دیتا وے پترا اب میرے پانی نال وضو کر لیا ہے آندے اماں اے دے نال کی بنے گا کہندے قیامت نو کواں گی امام احمد نے لکھاں لوگاں نو دین سکھایا لکھاں حدیثاں سینے چ رکھ کے تیرے محمد دے دین دی حفاظت کیتی تے میں او دے جنازہ پڑھن والیاں نو ایک لوٹا پانی دا دیتا سی تے اے لے کھلا کے مینوں جنت دے دے سبحان اللہ حضرت ایک لوٹا پانی دا کی شے پر ساڈے ورگیاں نو نصیحت دتی کہ جڑے مولویاں دیاں چگلیاں کردے نے جڑے مولویاں دی بخیلی کردے نے جڑے مولویاں دا حساب لاندے نے نو اتوں کنے پیسے ہو گئے یہ جو بے ایمان بھی وچ بیٹھے ہوندے ہاں اے میری گل لکھ لو جیڑا بندہ کسے مسجد دے چھوٹی تو چھوٹی مسجد دے امام تو لے کے وڈی مسجد خانے کعبے تے مسجد نبی تک کسے بھی عالم دا گلہ کردہ ہے نا وہ صحاب لالے انہیں دین نو ٹون والے ہیں جگہ بنائی ہے تاڑے پنڈ کو چٹھی لے کے آئے بولو کی لے کے آئے تے بندے پہلو ہی رولا پا دنے بے ایمان ہے کوئی وہ ڈاک تے یقین کرے گا انہوں نے چھڑ پرا کولو چٹھی بنا کے لے آیا چلے وہ شیطان اس لیے مولویاں دے خلاف تانوں کردا ہے کہ جدو چٹھی یہ نہ لے کے آنی ہے دین دی تے لوکاں نوں دے خلاف کر دو لوکی نے دی گل تے یقین ہی نہیں کرنا لوکی یقین نہیں کرنا آپ دین نہیں منن گے امام احمد دے جنازے تے وضو کران واسطے پانی دے رہی اماں اس لیے کہ دے سینے چ دین محمد ہے سبحان اللہ آج کنے بندے وعدہ کر دے ہو کہ کم زا کم کم زا کم کم زا کم جدو اشتہار چھپے اینا ہی کسی نو کہہ دینا ہے یار مسیح آئی محفل پا کے آمیں لو قسمیں کوئی آوے نہ آوے تانوں ثواب پورا مل گیا بولو تانوں ثواب پورا مل گیا کیونکہ حضور تو بعد وہ نبی آنا کوئی نہیں حضور آخری نبی تے آخری رسول ہے تاجدار ختم نبوت دا تاج پہن کے مصطفیٰ آئے ہن نبیاں والا کام جیڑا ہے وہ اساں کرنا ہے حضور نے دین دسیا جو سانو نبی پاک دسیا اسی قیامت تک لوکاں نوں دسنا ہے آ ویکھو نا تہاڈی عمر کنی ہوئی ہے 42 سال عمر ہے ایک میرے حساب نال 15-20 سال تو چلے ہونے نے دین بیان کرن نعتاں پڑھنیاں دین سکھنا سکھاؤنا اج 20 سال ہی لنگ گئے اب مینوں 27 سال لنگ گئے تے تسی 15-16 سال دی عمر تے شروع ہوئے پہلا کنے دوست احباب بیٹھے نے تسی سارے نوٹ کر لو مولوی شریف صاحب جدو اڈے علی مسجد چاہے تو او مرلے دی مسجد سی جدو دنیا تو گئے تے 3 منزلہ مسجد 4 چھڑ کے تے پھر اور مرکز چھڑ کے اڈا وڈا گئے تے بولو نال لے گئے اللہ والیاں دی محنت ہی ہوندی ہے کہ دین اگے پھیل جاوے جڑے والے عرض کرنا چاہ رہا میں تاڑے کو اج ایک وعدہ لینا تساں بھی نال پڑھنا عزیزان من جدو میرے امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو میرے مدنی بریک لباس کرو ذرا نالی کو چلائے جدو میرے امام عالی مقام حسنین دینا نہ جان نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو شیر میرا ذوق قرآن میری دلیل ہے میرے رب کریم نے فرمایا اے ودوہا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والیا عالم نشاد سینے والیا سراج منید چرے والیا بدر منید مقام والیا حامیم دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کملی والیا مدسر دی چادر کے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارماد دین پاک والیا وما ینتقن الحوادیاں پاک بلیاں والیا قد نرا تقلب وجہ کا کس سما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا
اے کملی والیا سونیا محبوبہ فرما جی رب جلیل حکم کیے حضرت امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو جدو میں تانوں یہ بات سمجھا دیتی ہے جڑے اللہ دا دین اگے لے کے چل دینے لوگ انہاں دے جنازے تے وضو کرن والیاں دے بھی نوکر بن جاندے نے انہاں دے جنازیاں نو پڑھن والیاں دے بھی نوکر بن جاندے نے اور میں سب نو پڑھانا نال پڑھنا ہے نہ لڑنا نہ حبداراں ڈرنا ہے نہ لڑنا نہ حبداراں ڈرنا ہے جانتا زندگی قرآن حدیث ہی پڑھنا ہے سولی تے بھی دم توحید دا برنا ہے سولی تے بھی دم توحید دا برنا ہے جانتا زندگی ذکر قرآن دا کرنا ہے اس عبادت وچ ہی جینا مرنا ہے اے شیر تے سب نے بولنا ہے تانوں انشاءاللہ مر لگیا کلمہ نصیب ہوئے گا قرآن پڑھ دے دنیا تو جاؤ گے اس عبادت وچ ہی جینا اور کئی منڈیاں نے اس حالت چے جانا رات کڑیاں نو میسج کر دے ہونگے موبائل تے چکر جلان دے ہونگے صبح اللہ نو چبیارے ہو جان گے اللہ قیامت نو انہاں نو اٹھائے گا ادھر آؤ نا ساری رات موبائل تے کڑیاں نال ویڈیو کالاں تے گلاں کر دے سو اج جواب دے وہ سارے منڈے کہن گے مالکا ساڑے کول موبائل سی اللہ کہے گا اس موبائل چ کیڑی کیڑی شے رکھی اللہ بھی رکھی آ بھی رکھی اللہ کہن گے چلے آؤ پیسہ میں دیتا دولت میں دیتی عقل میں دیتی میری دیتی ہوئی عقل نہ پیسہ کمایا پھر موبائل لے آندا پھر موبائل چ چیزاں جمع کرائیاں ہر شے رکھدا ساں وچ قرآن نہیں رکھیا گیا ایمان نہ دسو بندہ ستا سون لگا ہے ہاتھ موبائل پھڑیا ہے غلط تصویر ویکھ کے سو جے اگر اس سے حالت موت آ جائے نبی پاک میں جس حالت مرو گے قیامت میں اس سے حالت اٹھائے جاؤ دسو خاتمہ بالخیر ہویا کہ خاتمہ بالشر ہویا وہ تو بندہ سدھا ہی دوزخ نو جائے گا جڑا بندہ عمرہ کردہ فوت ہو جائے نبی پاک میں او سر نہیں کجنا انہوں کفن ایتھوں تک دینا سر نہیں کجنا تاکہ قیامت نو لوگ سمجھ لن اے عمرہ کردہ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک ہاتھ کھڑے کر کے کہو لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اچھا یار جنوں دل کردہ ہے کہ میں روزیاں عمرہ کراں تے نبی پاک نے فرمایا اینجے جو میں میرے نال حج پڑھے آیا سبحان اللہ جدہ سرکار نال حج پڑھنوں جی کردہ ہاتھ کھڑے کرو حضرت حضور نال اللہ سونے انشاءاللہ جنہ مجمع سارے نو لے جو پر پڑھو گے تو انشاءاللہ نال کھینچے گا نا مسجد ساری بولے آواز آئے دلوں لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک ہاتھ کھڑے کر کے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک میں نا حج تے گیا ہے اس سال جدو میرا حج دا نکلنا سی نا ویزا تے میں پور کر کے گوٹھے لا کے تے میرے دل چ نا دھڑکن تیز ہو گئی انہاں کہ جی 5 منٹ بعد تانوں دساں گے کہ تہاڈا ویزا لگا کہ نہیں 5 منٹ بعد جدو مینوں میسج آیا نا کہ تہاڈا ویزا لگ گیا میں اس دن نیت کر لئی عرش والیا میں دل دا کمزور بندہ ہی یہ کدی آواز نہ آوے کہ تیرا مکے مدینے دا ویزا نہیں لگا اب میں مہینہ ہویا پورے سال دا ہی ویزا لوا آیا ماشاءاللہ سبحان اللہ
وہ رولا ہی مکا آیا اللہ نو میں قسمیں کلے بہ کے حضرت صاحب میں ایک دن کیا اللہ یا اللہ آ تڑکو ختم ہو جائے کہ مکے مدینے دا ویزا نہیں لگا تے اللہ ہون میرا رات نو دل کرے نا تے میں ٹکٹ کراؤنا ہے تے سویرے جہاز بیٹھی دا ایک تانوں اور دساں میں نا جدن حج دا میرا پروگرام بنیا بیگم نو میں کار سویرے آن کے دسیا بھی میں آج تے جا رہا وہ آکھے بھی مینوں ہی نہیں دسیا کئی وراں انج ہویا کرو میں احرام بن کے تراں تے پتہ لگدا بھی یہ چلے لوکاں نو میں دسدا ہی نہیں جہاز بہن لگے ہی پتہ لگدا ہے مولوی ہونی اللہ دے گھر چلے گئے تے کئی بندے اتھے لا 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 کر دے وہ میں اداکاراں نو کٹھا کر کے چلو بھی اللہ دے گھر چلیے تے مینوں کئی مولویاں آکھے لے اے اداکاراں نو بھی حج تے میں کہا جے نچن تانوں پھر بھی وارے چ نہیں جے حج کرن تانوں پھر بھی نہیں وارے چمترے تسی کیڑی نسل دے کیوں بھائی بھی جے وہ توبہ طائب کرن بولو کم چنگا نہیں گا کنے بنڈے تسی ایک داتری نو ایک پاسے تے دنیا نو دو پاسے تے مولویاں نو چون پاسے ہاں سچی گل کر رہے کسے نو اے جین نہیں دیں دے لا تانوں میں نصیحت کرنا ہے تسی میری گل اج پلے بننی ایک بندے نے ایک ٹائم چ ایک نیکی کیتی ہے نا تسی او دی وہ نیکی یاد رکھنی گناہ نہیں یاد رکھنا آج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ذرا پتہ لگے بس او دی نیکی صرف آپ صاحب تسی بھی ہاتھ کھڑا کرو دو میں کرو دو میں کرو اے بس بھائی اے جے اصل دین کسے دا گناہ جدو رب کہندا میں بخش دینا ہے تے میں تو یاد ہی کیوں رکھی ہے تے قیامت نو سب تو پہلے پشیمان پتہ کیوں سب تو زیادہ ہو جیڑا پکھو چیز رہندا ہوئے گا او دا یار او دے نال 20 سال پہلے ایک گناہ کیتا ہوئے گا اور جناب قیامت دا دن ہوئے گا اللہ پاک فرمان گے انہوں جنت لے جو انہوں دوزک لے جو ہن جنہیں گناہ ویکھے آئے گا کہے گا اللہ میں تے صرف ویکھے آئی سی کیتا تے انہیں سی وہ جنت نو جا رہا تے میں دوزخ نو جا رہا ہی اللہ پاک فرمان گئے انہیں 19 سال 11 مہینے تے 29 دن پہلے بیٹا یہ موبائل بند کریں اور گفتگو سنیں ذرا دھیان سے بڑا قیمتی جملہ ایمان والا میں تمہیں سمجھانے لگا ہوں ناب جی 19 سال تے جناب اعلیٰ 11 مہینے تے 29 دن پہلے انہیں میرے نال صلح کر لی سی یعنی گناہ ایک دن کیتا اگلے دن انہیں صلح کر لی مگر تینوں میں دوزخ کس واسطے دین لگ گئے تو 20 سال انہوں گناہ گار ہی سمجھدار ہیں فرمایا تیری بدگمانی دی وجہ تو میں تینوں آج جہنم چ سٹن لگا آج ساڑھے کردار بھی انج دیں اسی مولوی دا گناہ 5 سال پہلے ویکھیا ہے نا تے سارا دن یہ ہی لگ رہے ہیں وہ ویکھیا ایڈا حاجی کلمہ پڑھ کے دسو جڑی میں گلاں کرنا ساڑھے چ ہے نے کہ نہیں ہے ایک بھرا دا گناہ آپ 5 سال پہلے ویکھیا ہے اسی انہوں یہ گل ہی لگے رہے ایک دا گناہ 2 سال پہلے ویکھیا ہے اسی انہوں وہ کر رہے تے ایک ویکھیا ہی اللہ نے اللہ کریم نے فرمایا میرے موسیٰ نبی بھی ہے رسول بھی ہے صاحب کتاب نبی ہے صاحب شریعت نبی ہے ہر نبی صاحب شریعت نہیں ہوندا پر ہر رسول صاحب شریعت ہوندا ہے رسول انہوں کہندے نے جدا ہر لفظ شریعت ہوئے ہر فعل شریعت ہوئے موسیٰ علیہ السلام نو اللہ نے فرمایا موسیٰ میرے مجمع چوے بندہ باہر نکل جائے پھر میں دعا قبول کرنی ہے مجمع سارا میرے منن والے آندا ہے ایک ویچ بئی انہوں باہر کر دو تے میں پھر نہ جی بارش پاؤنی حضرت موسیٰ نبی نے کہا چلو ٹھیک ہے نکل جا باہر آئے انہوں جی بندے نو کھڑک گئی جڑا رب دس سکدا نام ہی لے سکدا ہے وکھا بھی سکدا ہے انہیں اندر اندر اللہ نہ کال میل لئی اندر اندر اللہ نہ کال میل ہون اتو بدل آگئے پاک نبی موسیٰ کلیم اللہ دے مولا بندہ نکلیا کوئی نہیں بدل گجن لگ پہ کڑی نو وسن لگ پینے نے لوکاں مینوں گلاں کرنیاں بندہ تے باہر نہیں نکلیا تے میہ پہ گیا ہے اللہ سونیا خیر فرمایا جدی وجہ تو نہیں میہ پوندا سا انہیں اندر اندر میرے نال صلح کر لیے یا اللہ مینوں وکھا فرمایا موسیٰ جدوں میرا نہیں سی میں اودوں پردہ رکھیا ہے ہن تے میرا ہو گیا ہے سبحان اللہ
کر دیو جدے تے رب پڑھدے پاوے زمین کی دی ہے اللہ دی سمان کی دا اللہ دا بندے کی دے اللہ دی مال کی دا اللہ دا تے اسی ہمیں چودھری بنے پھرنے وہ نال نہ کھڑے وہ گھوڑی دے چڑھے وہ سدی نہ پوچھی وہ لاڑے دی پھوپھی بولو ہو کیوں جی چودھری صاحب کی نام سی سردار شوکت جدو زمین بھی رب دی سمان بھی رب دا بندے بھی رب دے حکومت بھی او دی او معاف کرے او نہ کرے او پردہ پائے او نہ پائے چلیا تینوں کی ہے رب بندہ میں معاف کر دیتا ہے تو کون نہ اپنے دل چ لے کے تریا پھرنا اسی بد گمان بڑے ہیں تین چیزاں نال تسی کسی دے بارے رائے قائم کر سکتے کنیاں چیزاں نال جہاں کسی نال رشتہ داری کرو یا کسی نال کاروبار کرو تو یا کسی نال سفر کرو پھر تسی کہہ سکتے ہیں بندہ کس طرح تے تینے چیزاں کیتیاں ہی نہیں تے پتہ کیویں لگنا بولو پتہ کئی بندے مسجد تو مولوی کڈن لگے نا منٹ نہیں لاندے لے منہ تے ہاتھ پھیر دینے بابے کٹھے ہو گئے تو ڈیگر پڑھا کے وکھائیں چلو نہیں پڑھاؤ وہ بولو یار مولوی نہیں پڑھاؤں مولوی اتنے باہر بیجو پرے کٹھی ہو میں سوال کرن لگا پکھو کی استقبال رمضان کانفرنس سے میں تہاڈی انشاءاللہ انی پالش کر کے جانی ہے کہ روزیاں تک تسی سدھے ہو جاؤ استقبال مومن بن کے کرو ہاں جی روزے آ رہے ہیں انشاءاللہ پھر آواں گا انشاءاللہ جننے تسی روزیاں چ بھی آواں گا انشاءاللہ لفظ بڑا قیمتی سمجھانا جے تسی پلے بن لو جمعہ بھی پڑھاواں گا انشاءاللہ جمعہ بھی پڑھاواں گے آپ تسی جننے بیٹھے جے انشاءاللہ کنے بندے بیٹھے میں جڑی مثال دین لگا ہے مولوی کٹ دواں گے مگر بلے کوئی ہو رہا پر میری گل ایک لکھا لو جیڑا مولوی کڈیا ہے وہ تے ہو گیا گناہ گار پر مگر بلے او دے پیچھے پڑیا جے جدا گوٹھا لواؤ کہ آج تو پہلے بھی تو گناہ نہیں کیتا تے مرن تک بھی نہیں کرنا پھر مولوی بدلنا ہو سکتا جڑا آوے وہ تو 4 رتی اگے ہوئے پردہ کون پاؤندا ہے تے چلیو میریاں گلاں سدھیاں ہوندیاں جے دن دا پھلیا رات نو کارا جے انہوں پھلیا اے دا مطلب کی ہے اے دا اے آ کہ 70 سال پکھو کی چک بندے نے دو چ پانی پایا ہے تے آخری سانس تے انہیں اللہ نو کیا ہے مولا آج تو بعد نہیں پاؤں تے اللہ آندہ انہوں کہندے نے دن دا پھلیا رات نو کارا جے ہن پھلیا نہیں آکھی دا اللہ کہندا لے پھر ہن میں معافی دا قلم پھیر دیتا ہی شیطان سر پھڑ کے بہ گیا میں انہوں سرگی والے ٹھونا ہوئی جاگ بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے پالا دودھ وچ پانی مرضی دا کیوں بھائی وہ شیطان آندا بھی میں روز انہوں سرگی والے گناہ تے لونا سا اینے ایک دن اللہ نہ گل کر کے سارا پانی قلم پر والے اچھا بھی دسو بھائی اللہ آخری سانس تے بخشے تسی اللہ نو کچھ کہہ سکتے وہ کوئی اعتراض لا سکتے وہ جڑا رب آپ آخری سانس تے بخشن واسطے تیار ہے تینوں مینوں کیا دی پیڑ پیندی ہے اسی آئے نمازی مسیح تو پڑھا دینا اب کئی بندے محلے چ روٹی پکاؤن نا مولویاں دی تے جڑے بندے جانو تکے ہوندے مولوی دے کان چ پاؤندے ادھر نہ کھان جانا یہ سارا بے ایماناں دا ٹبر ہے انہیں پاویں توبہ کر لی ہوئے کیوں بھئی انہیں پاویں توبہ کر لی آج کنے بندے وعدہ کر دے جڑی میں ہون تک گلاں کیتی ہیں آج وعدہ کر کے اٹھنا ہے کہ ساڈے تو سارے چنگے کسی دا گناہ ویکھیا بھی ہوئے تے اکھاں بند کر لانی ہے بھائی میں ویکھیا ہی ایک میری گل یاد رکھیا جے میری پلے بن لی نا تانوں فائدہ ہے جے گناہ ویکھ کے کسے نو دسیا ہے نا اللہ نے کہنا تو تھانے کیوں نہیں سا گیا یہ دی گواہی کیوں نہیں دیتی بھی بندہ جرم کر رہا ہے تے لہذا تو ادھر آ بندے نے ڈبل پھسنا ہے تے جے بندہ انہوں لے دے کہہ دے بھائی آ کام گناہ ہے گاہ نہ کری وہی گل تیرے میرے اللہ دے ویچیے قیامت تک کسے نو ہور نہیں پتہ لگو ہو سکتا تیری وجہ تو بندہ اپنے مالک نہیں صلح کر لے میاں صاحب فرماندے نے برا بندہ میں لبن ٹریا تے مینوں برا لبا نہ کوئی جد میں اندر چھاتی پا
تے میں تو برا نہ کوئی۔ سبحان اللہ۔